السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسكينا
وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا، اس دی وڈیائی کبریائی، اس دی وحدانیت جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے کائنات دا۔ بے شمار ان گنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء، والی بطحا، امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، جد الحسن والحسین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ بزرگوں، دوستو، عزیز بھائیو، انتہائی احترامہ دے لائق ماؤں، بہنوں، بیٹیوں، اس وقت جو میں قرآن مجید فرقان حمید دے اندروں ایک آیا مبارکہ، ایک مقام، ایک گوشہ تواڈے سامنے تلاوت کیتا ہے، اللہ جل شانہ نے کلام الہی دے اس گوشے دے اندر انہاں لوگاں دا تذکرہ فرمایا ہے جڑے اس کائنات تے زندگی گزار دیاں ہویاں جو عمل کردے نے خالصتاً رب نو راضی کرنے واسطے کردے۔ کیسے وہ عظیم الشان لوگ سن جنہاں دے عمل دا اللہ پاک نے قرآن دے اندر تذکرہ کیتا ہے کہ جیڑیاں نیکیاں اے کردے نے، اے عمل کردے نے، انہاں دے عمل جیڑے نے کسے دنیا دے جاہو جلال واسطے نہیں، دنیا والیاں نو راضی کرنے واسطے نہیں، بلکہ اللہ فرماندے نے میں جاننا وا اے صرف مینوں راضی کرن لئی عمل کردے نے۔ تے میں ایویں نہیں، اللہ فرماندے نے کہ اے بات دا اعلان کیتا کہ انہاں دے عمل مینوں راضی کرنے واسطے نے، بلکہ میں پہلے انہاں نو آزمایا وے، امتحان لے نے ہر طریقے نال چیک کیتا ہے۔ جس طرح قرآن مجید فرقان حمید دے اندر بے شمار جگہ تے اللہ پاک نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ میں انہوں بڑیاں طریقے نال آزما کے پھر اعلان کیتا وے، انہوں بھوک دے کے بھی آزمایا وے، انہاں تے خوف طاری کر کے بھی آزمایا وے، انہوں بیماریاں دے اندر مبتلا کر کے بھی آزمایا وے۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ والانفس والثمرات۔ اے ہر کمی دے وقت جگر مال و دولت اولاداں دی کمی آئی ہے تے پھر بھی انہاں کی کیا وے، انہاں صبر کر کے وہایا وے، فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ۔
انہاں ہر مرحلے دے اندر صبر کر کے وکھایا ہے، انہاں دیاں زباناں تے شکوہ کدے نہیں آیا۔ اللہ اکبر اللہ اکبر۔ انہاں دیاں زباناں تے جڑا جملہ آندا وے اللہ پاک نے وہ بھی قرآن دا حصہ بنا چھڑیا وے۔ یا اللہ ایک کی جملے ادا کر دینے، اپنی زبان تو کیڑے الفاظ ادا کر دینے۔ فرمایا اذا اصابتهم مصیبت قالوا انا للہ وانا الیہ راجعون۔ اے اپنی زبان تو کہندے نے ہے بھی اللہ دیاں تے اللہ والی جانا ہوئے۔ ساڑھے جسماں دے اندر ساڑھے مال تے اولاد دے اندر کسے اور غیر دا کوئی حصہ نہیں ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ جس طرح نبی پاک نے فرمایا نا، جدوں کوئی دنیا دا غم آ جاوے، جوان بیٹا دنیا تو چلا جاوے، جوان اللہ اکبر باپ دنیا تو چلا جاوے، اللہ پاک فرماندے نے او فرشتیو جاؤ میرے بندے تے بڑا غم آ گیا وے، میرا بندہ بڑا غم تے پریشانی دے اندر مبتلا وے۔ لوگ افسوس کرنا رہنے تے ذرا سن کے آؤ اپنی زبان تو کی جملے ادا کر داوے، اس غم دے اندر بھی اس پریشانی دے اندر بھی جدو لوگ کہندے نے بڑا صدمہ ہویا وے، تواڈے ویر دا بڑا صدمہ ہویا ہے، تواڈے باپ دا بڑا صدمہ ہویا وے، اللہ اکبر، تے جیڑا بندہ اگوں کہندا وے انا للہ و انا الیہ راجعون، اور کوئی بے صبری دا مظاہرہ نہیں کردا، بلکہ کہندا اللہ دیاں مانتاں اللہ کول چلیاں گئیاں نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ فرشتیاں نو گواہ بنا کے کہندے نے اس صبر کرنے والا بندے دے، یہ جملہ اپنی زبان تو بولن والے بندے دے الفاظ منو ایڈے پیارے لگے نے، او فرشتیو تسی گواہ رہنا میں اس بندے دی دنیا اور آخرت سوار چھڑیے، دنیا اور آخرت دے اندر کامیابیاں عطا کرن دا وعدہ کر لیا وے۔ تے عرض کرنا جانا وا اللہ پاک نے ایویں نہیں اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نو یہ تمغے عطا کیتے نے۔ اللہ اکبر، جو عمل کردے نے مینوں راضی کرنے واسطے کردے نے، اللہ دی رضا واسطے عمل چھوٹا کیتا ہوئے اللہ دی قسم اللہ قبول کر کے زندگی دے گناہ معاف کر دیندا وے۔ اگر ریاکاری دکھلاوے واسطے وڈے وڈے بھی عمل کیتے ہون تے فائدہ کوئی نہیں جے ہوندا، نکا جا عمل ہووے لیکن اخلاص ہووے، للہیت ہووے۔ اللہ فرماندے نے میں انہاں نو آزمایا اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نو یا اللہ کیویں کیویں آزمایا یہ، فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ میں انہاں دے دلاں دے امتحان لے کے انہاں نو چیک کیتا وے، امتحان اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔
قلوبہم، انہاں دے دلاں دے اندر تقوی ہی تقوی وے، میرا ڈر ہی ڈر نظر آندا وے، اس وجہ تو میں انہاں دی زندگی دی اگلے پچھلے گناہ معاف کر چھڈے نے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ دیکھنا کڈیاں بختاں والے نبی پاک دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین، سارے صحابہ میں قربان جاواں، اپنیاں قربانیاں دی وجہ تو اپنی مثال آپ نے اللہ پاک نے بعض نو بعض دے فضیلتاں عطا کیتیاں نے۔ ابو بکر دا اپنا مقام تے مرتبہ وے، حضرت عمر دا اپنا مقام تے مرتبہ، عثمان دیاں اپنیاں شاناں نے، علی دا اپنا مقام تے رتبہ وے۔ اللہ پاک نے عشرہ مبشرہ نو اپنے مقام عطا کیتے نے، انصاریاں نو اپنیاں عزتاں مل گئیاں نے، اللہ اکبر، مہاجراں نو اپنا مقام اللہ پاک نے عطا کر دیتا وے۔ تو اللہ پاک تاں فرمایا لوگو میں ایویں نہیں اعلان کردا کہ ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان بھی جنتی ہے، علی بھی جنتی ہے، اللہ اکبر، عشرہ مبشرہ بھی جنتی نے، بدر والے بھی جنتی نے، احد والے بھی جنتی نے، خندق والے بھی جنتی نے۔ اللہ فرماندے نے میں جے اعلان کیتے نے تے پہلے انہاں نو چیک کر کے کیتے نے، امتحان اللہ قلوبہم للتقوی، میں پہلے انہاں دے دلاں نو چیک کیتا ہے بڑیاں طریقیاں دے نال۔ اگر مال منگیا ہے تے مال لے کے میرے سامنے پیش ہو گئے نے، اگر اولاد منگی ہے انہاں اولاداں دیاں قربانیاں پیش کر چھڑیاں نے۔ ایویں نہیں یہ مقام ملتا۔ حضرت ابو بکر صدیق، سارے کو رضی اللہ تعالیٰ عنہ، میں قربان جاواں ابو بکر تیری عظمتاں تو۔ اللہ اکبر، باپ ابو بکر ہے تے ابو بکر دا بیٹا انہیں بعد جی اسلام قبول کیتا وے تے اللہ اکبر، تے جدوں دونوں نو اللہ نے اسلام دی دولت نال مالا مال کر دیتا، بیٹے نے بھی اسلام قبول کر لیا تے باپ بیٹا دونوں بیٹھے ایک گل شروع کر لیندے نے، گلاں شروع کر دے گی نے۔ باپ نو بیٹا کہندا ہے ابو جی بدر دے میدان دے اندر فلاں مقام تے تسی لڑدیاں ہویاں میری تلوار دی زد وچ 2-3 مرتبہ آندے رہ جے، لیکن اگوں میں اپنے ابو دا چہرہ ویکھدا سا، میں اپنی تلوار پیچھے کر لیندا سا۔ یہ ابو بکر دا بیٹا بیا ابو نو گل سناندا وے، ایویں نہیں اللہ پاک نے تمغے عطا کیتے ہیں، ایویں نہیں اللہ پاک نے شاناں تے عظمتاں عطا کیتیاں۔ ہن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بھی ذرا کو جواب سن لو۔ اللہ اکبر، ابو بکر کہندے نے بیٹا گل سن لے میری، تو تا مینوں ابو سمجھ کے اس دن معاف کر دیندا سا، لیکن مینوں اس رب دی قسم جندے قبضہ قدرت میری وچ جندے قبضہ قدرت وچ میری جان ہے، او پترا تو تا مینوں باپ سمجھ کے او دن معاف کر دیتا سی، لیکن اگر تو میری تلوار دی زد تھلے اس دن اگر آ جاندا میں تینوں محمد دا دشمن سمجھ کے تیری گردن تن تو جدا کر دینی سی۔ اللہ اکبر، اینج اللہ پاک نے آزمایا کہ ایسی اللہ تائیں دا حضرت عمر رضی اللہ تعالیٰ جدو بدر دے صحابی اللہ اکبر بدر دے میدان چ لڑے نے تے 70 کافر لیاندے نا جدو قیدی بنا کے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے کو مشورہ لیا کہ دسو انہیں نا قیدیاں نے کی سلوک کریے، سارے دا یہی مشورہ سی اختصار نال کہ حضور چھڑ دیو کچھ لے دے کر کے۔ تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے پوچھیا
عمر تیرا کی خیال ہے؟ تے حضرت عمر فرماندے نے اے اللہ دے محبوب پیغمبر میرا تا مشورہ اے وے جڑے میرے لگ دے لانے نے میرے حوالے کر دے وہ دوجیاں دے ساگ انہاں دے حوالے کرو اسی اپنے ہاتھ نال انہاں دیاں گردناں تن تو جدا کر دئیے نیچے اللہ دا نبی راضی ہو جاوے گا اتے عرشاں والا خدا راضی ہو جائے گا۔ اللہ اسی کائنات نو دسنا چاہنے ہاں جو اللہ اور اس دے رسول دے کچھ نہیں لگ دے ساڈا انہاں نال کوئی رشتہ نہیں دا۔ اللہ اکبر اللہ اکبر۔ ایویں نہیں مقام حضرت ابو بکر صدیق نوے ملے ابو بکر فی الجنہ حضور نے فرمایا ابو بکر وہ بندہ وے جنہوں جنت دے 8 دروازے قیامت والے دن آوازاں مارن گے آؤ میرے ولو داخل ہو جا ایس دروازیوں داخل ہو جا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں ایڈیاں شاناں والے حضور فرماندے نے میرے بعد نبی ہونا ہوندا میں لا نبی بعدی میرے بعد نبی آنا کوئی نہیں لے اگر ایسی کوئی بات ہوندی تے عمر نو اللہ نے نبوت عطا کرنی سی۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جیسے عظیم انسان جنہ دے متعلق فرمایا اللہ پاک فرماندے نے ساری کائنات تو حساب لواں گا تیرے عثمان نو بغیر حساب تو ہی جنت عطا کر دے اور 8-9 مرتبہ دنیا دے اللہ پاک نے جنت دیا بشارتاں دتیاں تے جس ہستی دا میں تذکرہ کرنا جانا وا او شیر خدا حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی ذات گرامی علی کون علی ہے اللہ اکبر بھی نبی دا دماد علی ہے رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی پیاری بیٹی جن دے متعلق فرمایا الفاطمہ تو بذات منی فاطمہ میرے دل دا ٹکڑا وے اللہ دے محبوب پیغمبر نے علی نال نکاح فاطمہ دا کیتا وے علی کون علی نے جن دی خاتون جنت جن دی بیوی حضرت فاطمہ الزہرا پیغمبر دی لخت جگر اللہ اکبر اللہ اکبر او فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جیڑیاں جنت دیاں عورتاں دی سردار ہوئے گی جن دے بیٹے جنت دے نوجواناں دے سردار ہون گے جن دے بابے دی انگلی دے اشارے نال جنت دے دروازے کھل جان گے ان دے سرتاج نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے مہاجر تے انصار نو جناب بھائی بھائی بنانا شروع کیتا وے اللہ اکبر تو ایندہ بڑی بن جا بھائی بن جا تو تے اے دونوں بھائی ہو سارے صحابہ بھائی بھائی نبی پاک نے بنا دیتے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے علی دے چہرے ول ویکھیا تے علی کہندے نے حضور منو کسے دا بھائی بنایا ہی نہیں جے تے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا حضور فرماندے نے علی کملیا تو دیتا ایک دوجے دے بھائی بنے نے آندا فی الدنیا والآخرہ علی تو دنیا دے بھی میرا ویر ہے تے قیامت والے دن بھی میرا ویر ہوئے گا۔ ہائے ہائے علی رضی اللہ تعالیٰ عنہ شیر خدا ایویں کملے بندے گلاں کر دینے علی نو نہیں مندا فلانا حسن حسین نو نہیں مندا اے بالکل ایویں پروپوگنڈا وے اللہ اکبر علی نو کون نہیں مندا حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو صحابہ عرض کر دینے سونیا منافقاں دا کیویں پتہ لگدا وے تانوں اللہ اکبر سانو بھی کوئی طریقہ دس دے اللہ میرا خیال ہے انہوں دروازے کھول دیو اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حضور فرمان دینا توجہ میرے ول کریا جے جمعہ میں پہ پڑھانا ماں ریموٹ ول سارے ویکھن گے میرے ول کسے نہیں ویکھنا
اللہ کیسی قوم ہے، مانا اللہ جانتا ہے، وہ پل تو ننگی ہے نا تے ایویں تھلے ککھ نہ ہوئے، ایک بندہ اتنے کھڑو جائے ساری قوم اتنے کھڑو آدھے نے شدائی ٹول ڈر گئے نے، مر گئے نے، ہن بندے بڑے سیانے ہو گئے، میں نے ماڑا جہا کوئی گل کر کے ویکھو اتنے تماشا لگ جائے۔ اللہ پاک سانو سمجھ عطا فرمائے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نو صحابی عرض کردا ہے اللہ دے محبوب پیغمبر جی تانوں کیویں پتہ لگدا وے منافقاں دا؟ فرمایا مینوں اللہ دس دیندا ہے۔ حضور گل سنو، سانوں کیویں پتہ لگے گا بندہ منافق ہے کہ مومن ہے؟ تو حضور نے کی فرمایا، لوگو توجہ نال میری بات سماعت فرما لو۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا علی نال محبت کرے گا وہ مومن ہوئے گا، جیڑا علی نال بغض رکھے گا وہ منافق ہی ہو سکدا وے، منافق علی نال پیار نہیں کر سکدا۔ اللہ اکبر، تے مومن علی نال بغض نہیں جے رکھ سکدا۔ اے حضرت علی نال پیار ایمان دی نشانی ہے، نبی پاک نے فرمایا۔ تائیں حضور نے فرمایا علی اللہ پاک نے تینوں شاناں تے عظمتاں تاں بڑیاں دتیاں نے، لیکن ایک گروہ تیری وجہ تو جنت دے اندر چلا جاوے گا، ایک جہنم دے اندر چلا جاوے گا۔ کچھ لوگ ہون گے تیریاں شاناں نو اینا ودان گے رب تو بھی اتوں لے جان گے نعوذ باللہ، تے کئی ایسے ہون گے خارجی تیرے نال بغض تے حسد رکھن گے، اس حسد دی وجہ تو جہنم دا بالن بن گے۔ اللہ پاک نے جنہاں نو انیاں شاناں عطا کیتیاں نے انہاں دیاں حداں بھی رکھیاں نے۔ حضور نبی پاک نے اپنی زندگی دے اندر فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کہو نماز پڑھان۔ ابو بکر امامت پہ کراندے نے، علی مقتدی بنے ہوئے نے، عمر عثمان مقتدی بنے ہوئے نے۔ ابو بکر دا اپنا مقام دسیا وے، ابو بکر دا اپنا رتبہ دسیا وے۔ اللہ اکبر، تے جدوں انہاں دے مقام دی واری آئی اللہ اکبر یا حی یا قیوم، انہاں مقام حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق میں پڑھ رہا سا۔ حضرت عمر ایک دن وظیفہ دین لگیاں، حضرت حسن حسین نو ڈبل پہ وظیفہ دین دینے، ڈبل وظیفہ دے رہنے، یا مال غنیمت دے اندروں مال آیا تے انہاں نو ڈبل دیتا وے، دوسرے انہوں سنگل دیتا وے۔ تے عبداللہ بن عمر عمر دائی پتر بول پیا، ہائے ہائے، بیٹا بول کے کہندا ابو جی اے کی عجیب بات ہے، ساریاں نو اینا دیتا جے تے حسن حسین نو ڈبل کیوں وظیفہ ملیا وے، انہاں نو مال ڈبل کیوں دیتا جے؟ اور لوگو ایویں لڑائیاں ظالماں نے پائیاں ہوئیاں نے۔ حضرت عمر دے ذرا زبان دے نکلے ہوئے الفاظ سن لے، حضرت علی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی زبان دے الفاظ۔ حضرت عمر فرماندے نے او میرے پترا گل سن، تم بیٹا عمر دا میں اندے وغیرہ باپ بھی لے کے آنا، او علی دے بیٹے نے، اللہ او علی دے بیٹے نے، فاطمہ دے نور نظر نے، فاطمہ دے لخت جگر نے، او محمد کریم دے نواسے نے، انہاں وغیرہ نانا کسے دا نہیں دا، انہاں وغیرہ ماں کسے دی نہیں دی، انہاں وغیرہ باپ کسے دا نہیں دا۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ پاک نے کیڑیاں کیڑیاں شاناں تے عظمتاں عطا کیتیاں، نبی مکرم صلی اللہ علیہ وسلم اللہ اکبر۔ او جان دے ہونا جناب خیبر دے موقع دے بڑے دروازے 6-7 خیبر دے دروازے فتح کر لینے، آخری دروازہ نہیں جناب فتح ہو رہا، آخری کامیابی نہیں مل رہی ہے۔ اللہ اکبر، صحابہ تھک گئے نے، تھک کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھ گئے نے، عرض کردے نے حضور ایک ہور چھٹی لانا چاہنے
ہاں ایک ہور ہمت کرنا چاہنے ہاں۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں ہور چھٹیاں لان دی ہمتاں کرن دی ضرورت نہیں ہے، آج چھٹی کرنے ہاں تے کل میں انشاءاللہ العزیز آج جڑا اسلام دا جھنڈا ہے نا، یہ جڑا پرچم ہے ایسے بندے نو دیواں گا جن دے ہتھوں اللہ پاک خیبر فتح کر دے گا۔ ایسے بندے دے ہاتھ وچ کل جھنڈا ہوئے گا سپاہ سالاری دا، او بندے دی نشانی اے ہوئے گی اندے نال اللہ بھی پیار کردہ ہوئے گا، میں اللہ دا رسول بھی پیار کرنا، آئے آئے اللہ بھی اندے نال محبت کردہ ہوئے گا، اللہ دا رسول بھی محبت کردہ ہوئے گا، او اللہ دے رسول نال پیار کرن والا بندہ ہوئے گا۔ صحابہ کہندے نے اسی سوچ دے ہی رہ گئے پتہ نہیں وہ کیڑا بندہ قسمتاں والا وے۔ حضرت عمر فرماندے نے میں دا ایک دو دفعہ نبی پاک دے کولوں بھی گزر کے ویکھے آوے، شاید وہ ڈیوٹیاں میریاں لگ جان۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں صحابہ کٹھے ہوئے نے حضور فرماندے آئینا علی بن ابی طالب، علی کتھے نے؟ علی نظر نہیں آندے۔ صحابہ عرض کر دینے حضور علی دیاں اکھیاں آئیاں ہوئیاں نے، اکھاں خراب نے، علی گھر تشریف فرمانے۔ حضور فرماندے نے علی نو بلا کے لیاؤ نا۔ اللہ اکبر، کیا یہ سما ہوئے گا جدوں علی نبی پاک دی خدمت وچ حاضر ہوئے نے۔ حضور فرماندے نے علی کی بنیا میں؟ یا رسول اللہ اکھاں خراب ہو گئیاں نے۔ فرمایا علی ذرا میرے قریب ہونا۔ علی پیغمبر دے قریب ہویا وے، آ ذرا توجہ کرنا۔ انج کر کے نبی پاک نے اپنا لواب دہن کڈیا وے، علی دیاں اکھاں تے لایا وے۔ اللہ اے کیڑا لواب دہن ابو بکر دی ایڑی تے لگے، اللہ پاک شفاواں عطا کر دے وے، زہر ختم کر دے وے۔ اے اوہو نبی پاک دا لواب دہن کملیا، کوڑیاں کھواں وچ سٹیے تے کھو مٹھے بن جاندے نے۔ اے او میرے محبوب پیغمبر دا لواب دہن ہے۔ اللہ دی قسم جابر دی ہانڈی وچ چلا جاوے تے میں صدقے جاواں، اللہ پاک خیر و برکتاں عطا کر دیندا ہے۔ اے لواب دہن دیاں جناب خیر و برکتاں نے۔ اے نبی دا لواب بڑا برکتاں والا۔ ہاں حضور نے میں اساں تے سوچ رہا سا کہ نبی پاک نے فرمایا منہ دی صفائی کرو وضو کرن لگیاں، تسی بڑا کہندے جے میں بڑی دیر مسوا کرنا وا، میں حلق دے اندر ہا بڑی کرنا وا، منہ دیاں صفائیاں کرنا وا۔ نبی پاک نے بھی فرمایا حالانکہ نبی پاک دا لواب دہن ایسا ہے ہی نہیں جنوں کڈن دی ضرورت ہووے، وہ دسیا ہے تے تیرے واسطے دسیا وے۔ نبی پاک نے گرارا کر کے دکھایا منہ صاف کیتا ہے تے تیرے میرے واسطے کیتا ہے، ورنہ نبی دا لواب دہنی برکتاں والا وے۔ اس لواب دے اندر انیاں خیر و برکتاں نے جتھے لگ جاوے اور ٹوٹیاں ہڈیاں تے لگ جاوے اللہ پاک شفاواں عطا کر دیندے نے۔ انیاں خیر و برکتاں لواب دہن دے اندر تیرے ایویں نہ کیا کر نبی پاک بھی کھاندے سن میں بھی کھاندا سا، نہیں تیرے میرے کھان چ بڑا فرق ہے، تیرے میرے لواب چ تے نبی دے لواب چ بڑا فرق ہے۔ نبی دا لواب برکتاں ہو جاندیاں نے جتھے گر جاوے تے تیرے لواب دے متعلق ہسپتالاں دے اندر لکھیا ہوندا ہے تھوکیا جے نا ایندے نال بیماریاں پھیل جاندیاں نے۔ اوے تیرے تھوک دے متعلق کہ لکھیا تھاں نظر آندا ہے
کہ تھکو نہ، تیرے تھک دے اندر بیماریاں نے، کیونکہ اندر زہر تو علاوہ شے ہی کوئی نظر آندی ہے، زہر ہی زہر بھریا ہویا وے، منافقت ہی منافقت بھری ہوئی ہے، مکاری مکاری بھری ہوئی ہے، اخلاص کوئی نہیں، للہیت کوئی نہیں دی۔ اس واسطے تیرے میرے جناب لواب دے اندر تا یہ چیزاں نظر آندیاں نے بیماریاں والیاں، لیکن قربان جاواں نبی پاک نے انج کر کے لواب دہن علی دیاں کھیاں تے لگایا وے، اللہ نے علی نو شفا عطا کر دیتی۔ اللہ، علی دی کیڑی کیڑی شان۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو اعلان نبوت فرمایا 10 سال دی عمر جو سب تو پہلے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا تے حضور نے فرمایا کون ہے جڑا میرا ساتھ دے گا؟ حضرت علی بانگ کھڑی کر کے 10 سال دے کہندے نے حضور میں جناب دا ساتھ دیواں گا۔ تے ایک ہور گل اندے وچ بڑی بریکی والی گل جے، ایڈا کو 10 سال دا بچہ آکھے میں ساتھ دیواں گا، تیرا میرا بال آکھے، لوگ ہسنا شروع کر دیں گے، انہیں کی ساتھ دینا ہے؟ اللہ دی قسم ہے، ایک لکھن والے نے بڑی سونی گل لکھی ہے، انہیں کہا جدو علی نے کیا سی نا میں ساتھ دیواں گا تے سارے بندے حیران ہو گئے سن کہ چودھریاں دا بال ہے، سرداراں دا خاندان ہے، اور وڈے لوکاں دا پتر 10 سال دا بھی کھڑو جاوے بندے سیریس دے سنجیدہ ہو جاندے نے، غریب دا جڑیاں مردی گلاں کیتی جاوے اوندا اثر ہی کوئی نہیں لیندا۔ علی نے کہا حضور میں جناب دا ساتھ دیواں گا، دینا کیوں نہیں سی؟ نبی پاک دے گھر دے اندر ہی علی دی تربیت ہوئی ہے۔ اللہ، نبی پاک دی تربیت چاچیاں گھر ہو رہی ہے، اللہ اکبر، نبی پاک دی تربیت چاچیاں گھر ہوئی ہے تے اللہ علی دی تربیت نبی پاک دے گھر ہوئی۔ بچپن دے اندر جنہ دی تربیت ہی محمد مصطفیٰ نے کیتی ہوئے تے کیسی تربیت ہوئے؟ تے حضور دی تربیت چاچے ابو طالب دے گھر ہوئی ہے تے چاچی حضرت فاطمہ بنت اسد، حضرت فاطمہ علی دی بیوی دا نام بھی فاطمہ میں تے چاچی دا نام بھی فاطمہ میں۔ میں پڑھ رہا ہاں جس دن نبی پاک حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، میں صدقے جاواں اللہ اکبر، نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی بیٹی دا نام بھی فاطمہ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ ماجدہ دا نام بھی فاطمہ میں۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدو خبر ملی کہ تواڈی چاچی فاطمہ فوت ہو گئی، اللہ اکبر، نبی پاک دوڑے ہوئے آئے نے، اپنی چچی دی قبر دے اندر کھڑو گئے نے تے نالے رب کولوں دعاواں کر دے نے، اللہ سونیاں امی بعد امی، امی بعد امی، با امی بعد امی۔ حضور فرماندے نے یا اللہ میری ماں تو بعد میری اے ہوئی اماں سی۔ نبی پاک اپنی چاچی دی قبر دے اندر لیٹ گئے نے، لیٹ کے تے پھر اٹھ دے نے، نالے کپڑے پہ جھاڑ دے نے تے نالے کہندے نے اللہ عرشاں والیاں اے میری امی نے میرا کلمہ بھی پڑھیا وے، اسلام بھی قبول کیتا وے تے میری انہیں خدمت اینی کیتی ہے، انہیں اپنے منہ جو برکیاں کڈ کڈ منو کھوائیاں نے۔ اللہ اکبر، اے جان دیو نا جدوں بچپن دے اندر یتیمی آ جاوے او یتیمی اندازہ کر سکتے نے، تینوں مینوں اندازہ نہیں ہو سکتا۔ جاؤ اج جا کے اور اسد مٹو دے بچیاں نو پوچھ کے ویکھو، او ذوالفقار نوجوان گجر دے بچیاں نو پوچھ کے ویکھو یتیمی کنوں کہندے نے۔ اللہ اکبر، یا اللہ سی دعا کرنے ہاں اللہ انہاں دونوں نوجواناں دی زندگی دے گناہ معاف فرما دے، یا اللہ جنتاں چ کر دے دیویں، یا اللہ انہاں بچیاں نو صبر جمیل عطا کر دیویں۔ اللہ اکبر، حضور فرماندے نے اے میری چاچی بھی ہے، اے میری امی بھی ہے، امی بعد امی، یا اللہ میری اس چاچی نو معاف کر دیویں، انہیں میرے نال بڑیاں محبتاں کیتیاں نے، انہیں مینوں امی یاد نہیں آن دیتی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے باپ نو تا ویکھیا ہی نہیں سی دا، 5
6 سال دے ہوئے نے تے والدہ ماجدہ بھی دنیا تو چلیاں گئیاں، پھر چچیاں نے پیار کیتا وے۔ تے یاد رکھو جڑے یتیماں نال جینون پیار کردے نے اللہ دی قسم ہے انہاں بچیاں دے دلاں اندروں او گلاں نکل دیاں نہیں جے احترام والیاں، جڑے اج بھی انہاں یتیماں نال چاچے تائے تے چاچیاں تائیاں پیار خالص کرن گیاں، ماما بن بن وکھان گیاں، باپ بن بن وکھان گے، چاہے تاتے اللہ دی قسم انہاں بچیاں دے دل و دماغ دے اندر ایک گل نقش ہو جائے گی کہ سانو باپ دے چلے جان تو بعد باپ انہاں یاد نہیں آنوں دیتا۔ میرے تایا جان چاچا جان نے بھی مینوں سانو باپ والا پیار دیتا ہے، باپ والیاں محبتاں دیتیاں نے۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی چاچی واسطے دعائے مغفرت کر دیا ہویاں اپنے خالق حقیقی دے سپرد کر دیتے۔ او حضرت علی رضی اللہ تعالی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدو غسل دین دی واری آئی تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا سب تو پہلے نمبر اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو غسل دین والے بندیاں چ سر فرست نام حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا۔ میں کو ہور گل پڑھ رہا سا کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربہ، قرآن دی آیت حضور فرماندے نے میں تواڈے کولوں کچھ نہیں منگدا الا المودۃ فی القربہ، میرے قریبیاں نال پیار کر دے رہے آج اللہ۔ صحابی عرض کردا ہے سونیا تواڈا قریبی سب تو زیادہ کون ہے؟ الا المودۃ فی القربہ، حضور فرماندے نے علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہا، جدو حضرت فاطمہ ہوندیاں نے حضرت علی نبی پاک کو لاندے نے اللہ دی قسم او جوائیو اج جوائی بنن والے ہو اے عزتاں ملیاں نے تے تانوں علی دی وجہ تو اللہ نے عطا کیتیاں نے۔ نبی پاک اٹھ کے کھڑے ہو جاندے بیٹی دے دماغ دے استقبال دے اندر، اللہ اکبر۔ ایک دن نا قرآن اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی دے گھر تے شریف لے گئے تے حضرت فاطمہ پریشان بیٹھیاں تے پوچھیا بیٹا کی بات وجہ ہے، کیوں پریشان بیٹھی ہیں؟ فرمایا ابو جی ایویں گلاں کردیاں نا کوئی ایسی معمولی جی گل ہوئی ہے تے حضرت علی ناراض ہو گئے تے کدھر گئے نے؟ فرمایا باہر نکل گئے نے۔ پوچھیا باہر نکل گئے؟ صحابی کہندا ہے کہ میں ویکھیا کہ مسجد دے اندر لیٹے ہوئے۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد دا رخ کیتا وے، مسجد دے اندر کچا سین ہے، علی نے چادر لئیے، چادر ایک پاسے ڈگی پئیے تے علی دے جسم نو مسجد دی مٹی لگی ہوئی ہے تے حضور جا کے فرماندے نے قم ابو تراب، او مٹی والیا، کئی آندے نے او مٹی دے باب نے مٹی والیا اٹھ، کیوں مٹی نال مٹی بنیا پیا میں؟ اللہ دے محبوب پیغمبر نے علی نو سینے نال لایا تے گھر لے کے آئے، گھر لیا کے آکھیا بیٹی فاطمہ گل سن لے، علی دا مقام تے مرتبہ اے وے، اللہ اکبر، علی دی عزت میرے دل وچ نہیں ہے، اگر تیرے نال ناراض ہو گیا تے تیری ڈیتھ ہو گئی تو دنیا تو چلی گئی تے یاد رکھی میں محمد تیرا جنازہ پڑھانا تا دور دی گل ہے، پڑھن واسطے بھی تیار نہیں۔ اینج ہوندی جے تربیت تے جے آکھیے خیر ہے تو جا اجے دے نال لگی جا، جے وادی گھٹی کرے گا نا تیرے نال تے پھر اگلی بار اینوں لمحیاں پا لواں گے جوائی صاحب نو۔ استغفر، ایڈے حوصلے دئیے تے پھر چکے نہیں وسدے۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ علی نو اللہ پاک نے مقام و مرتبہ، پتہ ہے جدوں خندق کھودی پورے کافراں یہودیاں عیسائیاں
ایکا کر لیا کہ محمد صلی اللہ علیہ وسلم اور انہوں نے ساتھیوں نو صفا ہستی تو مٹا دیتا جائے۔ حضور نے مشورہ کیتا، خندق کھودی گئی، اینی خندق کھودی، ایڈی ایڈی ڈونگی تے ایڈی ایڈی چوڑی کہ گھوڑا بھی کوئی چھال مار کے ٹپنا چاہے تو ٹپ نہ سکے، تے جے کوئی وچ ڈگ پوے تے باہر نہ نکل سکے۔ خندق کھود لی، 10,000 دا لشکر آیا، اللہ آن کے ویکھ کے کہندے نے حیران پریشان اج تک اے دا صاحب ویکھیا ہی کدے نہیں سی جو محمد صلی اللہ علیہ وسلم نے ایک نویں ٹیکنالوجی کر چھڈی، ہن کی کریے؟ تے کئی بندے بہتے ودے ہوندے نے نا، عمر بن عبد ود نامی آدمی بڑا جنگجو تے بڑا پہلوان، انہیں پیچھے کر کے گھوڑا تے تیزی نال دڑایا، گھوڑے چھال اتھے عام مار نہیں سکتا، اندر گھوڑا چھال مار گیا۔ جس لئے اندر داخل ہویا تو جا کے آواز دیتا ہے آؤ بھئی ہے حل من مبارزن، ہے کوئی میرے لڑن والا؟ حضور فرماتے ہیں علی ذرا آئندہ خبر لینا۔ حضرت علی نے تلوار پکڑی ہے، آکھیا ہاں میں تیرا مقابلہ کرانگا۔ کہندہ مینو جاننا ہے؟ کہندہ بالکل جاننا وا۔ مینو عمر بن عبد ود کہندے نے میں بڑا جنگجو ہاں، بڑا پہلوان ہاں۔ کہنے لگے سب کچھ جاننا وا، تے میری ماں نے بھی میرا نام حیدر رکھیا وے۔ اللہ میں حیدر قرار رکھوانا، حیدر مینو حیدر کہندے نے، میں اللہ دا شیر ہاں۔ اللہ اکبر۔ تے حضرت علی فرماندے نے گلاں نہ کری کڑیاں کر، میں تینوں 2-3 گلاں کرنا وا، انہاں دا جواب دے کہ دس کیڑیاں گلاں کرنا چاہنا ہے؟ میں کہنا یا تاں تینوں پہلی دعوت وے کلمہ پڑھ کے مسلمان ہو جا۔ وہ ہس پیا گو آندا منڈا کل دا تے منو کی دعوت دے رہے ہیں کہ کلمہ پڑھ کے مسلمان ہو جا۔ کہنے لگا اے نہیں ہو سکتا، کیا پھر دوڑ جا، دڑکی لا کے کنڈ کر کے نس جا۔ کہندا اے میں کراں تے منو بیبیاں بھی تانے دین گیاں شریکے وچ۔ آندا تے حضرت علی فرماندے نے تینوں نہ بیبیاں دے تانیاں دیاں گلاں نے، تے جے میں اج میدان چھڈاں تے منو جنت دیاں حوراں تانے دین گیاں۔ آکھیا پھر جلدی کر وار کر۔ حضرت علی فرماندے نے میرا بھی ایک طریقہ کار ہے، پہلے میں دشمن نو وار کرن دی اجازت دینا، کر وار۔ انہیں وار کیتا، علی زخمی ضرور ہوئے نے، نبی پاک نے پروں دیکھیا ایک ہی بن گیا، علی دا خون بہرے آوے، لیکن اسی ہی حالت دے اندر علی نے اللہ اکبر کہہ کے نعرہ تکبیر بلند کیتا وے، اللہ اکبر۔ عمر دے انج کر کے جسم دے اندر دونوں گردن دے نال شانیاں دے درمیان دے اندر ایک زوردار وار کیتا وے، جسم دے 2 حصے کر کے رکھ دیتے۔ لوگ آج روڑا پہ گیا، لالا لالا شابہ شابہ ہوگی۔ منڈا بھی پوری جی عمر دا ہے تو ایڈے ایڈے پہلوانا جو ٹکڑے کیتی آندا ہے، لوگ جی ویکھن آئے، بندے ویکھن آئے تے آڑ کے کہندے نے علی نو ویکھنا چاہنے ہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک چونپڑی جو بہ گئے نا، میں صدقے جاؤں تے چونپڑی جو بہ گئے تے سکے ٹکر پہ کے کھان ڈے، کہنے لگے اسی علی ویکھنا چاہنے ہیں جنہیں ود نو ماریا ہے۔ اللہ کہنے لگے ہے ہی علی ہے۔ کہنے لگے مذاق نہ کرو، ایک وے ہو سکتا ہے وہ ایڈے جنگجو بندے نو مارنا پھر جسم دے 2 ٹوٹے کر دینا۔ علی جی تسی علی ہو، تسی ہو بندے ہو۔ تو حضرت علی فرماندے نے جدو میں اللہ دی راہ جہاد کرنا، اے ظاہری طاقت جسمانی طاقت نال نہیں، میں لڑدا اللہ پاک مینوں روحانی طاقت عطا کردا ہے۔ وہ طاقت میرے خدا دی ہوندی ہے تے ہاتھ میرا ہوندا ہے، بس میں اپنی طاقت نال نہیں، اللہ دی عطا کردا طاقت نال لڑنا وا۔ اللہ اکبر۔ او حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی ذات گرامی جن دے متعلق نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مومن تے کافر دے اندر فرق کا ویکھنا ہوئے تے جیڑا بندہ علی نال پیار کرے گا
وہ سمجھو مومن ہے، جڑا علی نال بغض رکھے گا سمجھو منافق۔ حضور نے فرمایا اے مومن دی کسوٹی اے علی رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ پاک سانو تمام صحابہ نال اور حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی ذات گرامی نال اللہ دل و جان و محبت پیار کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا